سانوں عثمان بزدار نہیں چاہیدا۔ پنجاب دا وزیر اعلیٰ ہووے تے سدھا سادہ، پنجاب دا وزیر اعلیٰ ہووے تے چپ چپیتا۔ اسیں تے لعرے سنن دے عادی آں، نعرے سنن دے عادی آں۔ ایس دھرتی دا وزیر اعلیٰ شہباز شریف ہی سجدا اے۔ سفر بھاویں طے نہ کرے، تیز تیز تے بھجدا اے۔ کی ہویا جے گھاٹے پے گئے، بجٹ توں ودھ ای قرضہ لے گئے؟ خلقت بھاویں مردی رہی اے، میٹرو بس تے چلدی رہی اے۔ پیسے بھاویں کھاندے رہے نیں، ایہہ وی ویکھو لاندے رہے نیں۔ کنے پل بنا چھڈے نیں، انڈر پاس سجا چھڈے نیں۔ اسیں تعلیم نوں کی کرنا اے، عقل سلیم نوں کی کرنا اے؟ ساڈا پنجاب کسے ہور نوں دیوو، شہباز شریف دے جوڑ نوں دیوو، جیہنوں بھاویں کم نہ آوے، پر اوہ رولا بہتا پاوے۔ جیہدے تیور کریک وی ہوون، لندن وچ فلیٹ وی ہوون، جیہڑا اچیاں چیکاں مارے، ساڈے سب دے ہاں نوں ٹھارے۔ چھ چھ اوہدے ڈیرے ہوون، تاجر سارے ای گھیرے ہوون، سانوں رج کے لعرے لاوے، آپوں بھاویں مال بناوے۔ دل دی حسرت رہ گئی اے، کی کریے، عادت پے گئی اے۔ اک واری فیر رونقاں لگن، کھابے کھلن، دورے سجن، اسیں وی خبراں تن کے لائیے، نالے لمبے مال کمائیے۔ کپتان ایہہ کی کہہ گیا سانوں، پلیوں کھانا پے گیا سانوں۔ سانوں ایہہ کردار نہیں چاہیدا، سانوں عثمان بزدار نہیں چاہیدا۔